اللہ والو تم جیت گئے میں ہار گیا۔ میرے امام نے ایک صحابی دا لاشا چاہتے گنج شہداء پر رکھے دن اکبر دے بابے نے جھک کے ہی صحابی دا بوسا جب بوسا گندے پہن یا امام دے مونڈے دوتے ایک 17 سالاں دے شہزادے دا ہاتھ ہے ایکریا دے آقا میں کو بھی موت دی اجازت لے ہو۔ امام فرمیندن تو کون ہی میں آدھے آقا جڑے صحابی دا بوسا پہ گھندے وے نا میں ہی دا پوترا۔ امام فرمائے تیرا بابا شہید تھی گئے تو ٹوروان بیوہ ماں دا سرمایہ بن آدھے آقا جیڑی بیوہ ماں دا سرمایہ بناونا چاہتے وے وہی تو میں کو مجاہد بنا کے توڑو روانہ اے حاوی کربلا دے وچ موت دا جذبہ ان میرے پاس ایک ہر شہید دا اپنا اپنا کارنامہ تے ہر شہید دا منفرد کارنامہ لیکن گلمہ دے شریف ازادارو جیڑا کارنامہ رباب دے اصغر نے دکھایا ایو جیا کوئی نہ دکھے سی کربلا تو دن کرے شام تک اے صغیر اپنی بے زبانی دے نال اعلان کریں دا گئے دنیا والو کربلائے چے جنگ نہیں تھئی ظلم تھی۔ منزلہ تائے کریں دیں آگئے دربار یزید نو کے سینہ دے ہوتے اے سر لگے ہوئے ہیں سفیر روم سوال کیتے آکے سی یزید میں کو اے دسا ہاں کہ کیوں قتل کرائیں دی ملون آدھے میری بیعت نہنے کی تھی ای وجہ کو لو قتل کرائے اور اے اٹھی پہی اکبر دے بابے دے سر دے قریب لگائے جرا تشت دی تلوی پھوڑی تے ہاں رومال ہٹا کریں ایو کو جا دے کہ میں سنے جو تم ای کافلے دا سردار ہی میں کاش کے بیعت کر کی نہا تو تیرا گھر بچ پوے ہاں ول اندے بعد دے حبیب ابن مظاہر دی شان دے قریب آ کر یا دے اگر تو ہی بیعت چا کر رہے ہاں تو تیری زندگی بھی بچ پوے ہاں وقت جناب عباس دے سر دے قریب آیا علی اکبر دے سر دے قریب آیا ایک ایک شہید نالی میں گال ہی کریں داں دے لیکن جدا ای صغیر دے سر دے قریب آئے نا کہیں ویلے سر دے پاسے دے ولا یزید دے پاسے میں دیکھ کریا دے ظالمہ کیا یہ بھی بیعت کرنی ہے یہ میں پھوپی دے دامن نال کھڑی آئی دامن ہلا کریا دے پھوپی ماں اجازت دے ہن تیرے بھرا دی گال نہیں ہن میرے بھرا دی گال جواب مائے دے دیا اصغر دی بھین دا آواز آئے سفیر بیعت ایک بہانہ ہے میرے بھرا دا قصور ہی ہوئے دی ہزاراں دی فوج تو ایک گھٹ پانی نہ بنا سر مذہب دے ایک عالم دین علامہ کاظم کفائی بہت بہترین اپنے وقت دے با عمل عالم کوئی سلسلہ عمل دا شروع کی تو زہرا دے لال دی زیارت تھی پوے ہاں کچھ عرصے دے بعد عالم خواب دے ویچے علامہ کاظم کفائی نے لکھا کہ شبیر دے تن اطہر تے سر تو گھن کے پیریں دے نمے تائیں زخم کاظم کفائی دی کوک نکل گئی ہے آدھے مولا اتنا عرصہ ہو گئے اجہ تو نے زخم ختم نہیں تھے امام فرمیدن نہیں تھے مولا کدہیں ختم تھی سے امام فرمیدن ہاں کفائی ختم تھی ویسے
بس امام زیارت کرا کے تو لگے گئے اٹھا کاظم کفائی امام دی تصویر سامنے آئی روندہ رہ گیا نہ پانی پیندے نہ کھانا کھندے روندے روندے دوجی رات ود عمل کی تو ود سرکار دی زیارت تھئی دے دے کے اکبر دے بابے دے جسم تے کوئی زخم ہوئے نہیں لیکن ترائے زخم امام دے جگر ایسے ہیں پتہ لگ دے جی میں تازے زخم ہوئے تے تازہ خون پیا رستے بیکریا دے آقا زخم ختم ہو گئے امام فرمایا ہاں ہو گئے تے آقا کیا علاج کی تیرے امام فرمائیں جلے میرے عزادار آئیں نا تے او رونن میری اممہ ظاہرہ میرے عزاداریں دے اکھی دیاں ہنجھوں اپنے رومال اچھ گھین کریں میرے زخم لائنس میرے زخم ختم تھی گئے آدھے مولا اترائے زخم تا باقی ہیں سرکار فرمائیں بنو امیہ دے جڑے تیریں تے تلواری دے زخم آئیں او تا ختم ہو گئے لیکن اترائے او زخم ہیں جڑے کڑہی نہ مٹسن مولا کہتے زخم ہیں فرمائیں ایک زخم اون بھرا دی موت دا ہے جڑا میری کمر دا زور دوجا زخم اون جوان پتر دی موت دا ہے جرام شکل پیمبر ہاں تریجا زخم اون صغیر دی موت دا ہے جرا بولی نہ بول سکتا جدی ماں دا وینا دا والوالدات یرزین اولادہم اولین کاملین اسگارہ اللہ دا قرآن آدھے ہر ماں اپنے پتر کو 2 سال تی پلاوے میری اپنی قسمت کو میرا صغیر بچڑا خدا تو کو سلامت رکھے تاریخ دسے دیئے کہ مختار دی شاہی ہے یہ پڑھو تاریخاں میرے مہاری امام نے مختار دو کڑہیں کوئی خط نہیں لکھیا لیکن ایک خط لکھیا ہاں سرکار نے اور وہ خط جیو کچھ لکھیا ہمیں چاچا مختار اجا کہیں حرملہ گرفتار نہیں ہوئے چاچا جتنا جلدی تھی سکے حرملے کو گرفتار کر جیتے حرملے دا سار نہ آسی نہ میری ماں چھانتے باندھ دیئے نہ ٹھنڈا پانی پی دیئے مختار نے ملون کو پکڑوایا دربار دے وچ جلے ہندو تے نگاہ کیتی تھی وجود دا سارا خون سمٹ کے اکھیں میں چاہ گئے میں دیکھ رہا تے ملونہ میں کوئی ایک سوال دا جواب دے کربلا دے وچ جیڑی مستور دا 32 سالاں دا جوان مارے وے اوہی چھاں تے بیٹھی جیدہ 18 سالاں دا جوان مارے وے اوہی چھاں تے بیٹھی ہے جیدہ 13 سالاں دا شہزادہ مارے وے اوہی چھاں تے بیٹھی ہے ہر ماں چھاں تے بیٹھی ہے بھلا اے دسا صغیر تو تے کی ہو جا ظلم کیتے وے اون دی ماں نہ چھاں تے باندھی ہے نہ ٹھنڈا پانی پی دی ہے یاد امیر متے کو کیا دسا ماں اون ویلے اللہ دا عرش کانپ کیا ہو اون ویلے ہر ماں دا جگر حل کیا ہو جدہ کٹھے ہوئے پوتر کو جا کریں شبیر کئی دفعہ خیمہ گاہ دے پاسے بددا لیا مال پچھا ہٹتا لیا پوتر کا بو چپ کریا داتے کو تیری امری دے کور کی میں گئے شام غریباں مسلمان پہیے لوٹی جو لوٹ سکتے ہیں لوٹ گئے عمر بن سعد ملون نے اپنے ایک افسر دی بیوی کو سڈایا ان کو آدھے وائنے انہیں خیمہ گاہ دا جائزہ چاہ انہیں خیمہ گاہ دے وچ صرف آل رسول دے خاندان دیا مستورہ نہ ہیں اتھا تا بڑے بڑے بادشاہیں یا دھیاں بھی ہیں
ممکن ہے متا کسے مستور تے کول کوئی قیمتی شے رہ گئی ہوئے تب میرے کو آ کے دسا میں دوبارہ فوج داخل کرے سا اے عورت یہی میں جیسا چاہتے سے ظلم دیا تھکیاں ترہ دیا مکیاں جیڑیا چادران لٹوا کر رہی کربلا دی زمین تے جھلیا ہویا ہن تے ایک دوجی دے بغل دا آسرا گیتی بیٹھیا ہن میں غور نال ایک بی بی تو دیکھنا شروع کیتا ہے یہ جاسوسا عورت نے باہر واقع اطلاع کیتی ہے امرأ القیس دی دختر حسین دا شریف حرم اصغر دی مائے کوئی چھوٹی جی گنڈڑی کی دی بیٹھی ہے جے کو ولا ولا چون دیئے اللہ جانے پیکا ترکائس اللہ جانے کوئی سامرا مالس اے ملون دروازے دوتے آ کھڑے عقل مریں دے میرا اعلان ہے آل محمد دے تمام مستورات واسطے خصوصاً مادر اصغر دے واسطے جو تواڈے کولو ہے میرے حوالے کر دیو ورنہ میں دوبارہ فوج داخل کر دے سا یہ ملون دی دھمکی مکیے علی دی دھی دا کمبدا ہویا ہاتھ بھر جائی دے موڈے تے بی بی آدھے بھر جائی اماں او جانے دے چاہ جن اولاداں گیاں اڑے ہی نشانیاں گیاں گنڈڑی خیمہ گاہ دے باہر آئیے انہیں ملونے نے جلدی نال کھولے انہیں دے ذہن چاہا کوئی قیمتی مال ہو سی جڈاں کھولے نے تا اصغر دے پیڑھے دیا لاہاں تے اصغر دا زخمی چولا رباب آدھی میں تا قبر چنال گیا اللہ توڑے پردے فرمائے ہر قربانی میرے مولا دی اپنی اپنی جہد تے منفرد ہے لیکن جیڑی قربانی تا میں ذکر پیا کرے نا یہ کوئی وکری قربانی علی پور دے شریف ازاداروں میرے لکھا ہے زہرا دلال نے ہر شہید کو لہدہ ڈٹھے پر خیمہ گاہ دے دروازے تے ڈٹھے کئی کو ٹیبے تے چڑھ کے ڈٹھے لیکن پہنچا ہوں ویلے ہے جلے شہید دی شہادت تھی چکی ہے انہا ظہری نگانے دے نال امام نے کسے شہید کو چھیکڑی ضرب لگ دی نہیں ڈٹھی لیکن اصغر او شہید ہی جہندے قتل دا آرڈر بھی امام نے سنے جہندے قاتل کو اٹھی دائی ڈٹھے تیر تے کمان چیدائی ڈٹھے نشانہ بڑیں دائی ڈٹھے شہزادے کو تیر لگ دائی ڈٹھے پتر کو تڑپ دائی ڈٹھے اے او قربانی ہی بھی بس اللہ تو کو سلامت رکھے ایک او ویلا ہے دل غریب تا کوئی نہیں رہ گیا غربت استغاثہ دیتے شہزادے نے اپنے آپ کو پنگوڑے تو گرایا اے حوی شہادت تا عشق جڑا شہزادے دے دل لے چھا بابا اکبر اپنے پیرے ٹور کے گئے چاچا عباس اپنے پیرے ٹور کے گئے اون محمد بھیرا اپنے پیرے ٹور کے گئے بابا جتنا میں ٹور سکتا ہم میں تیڈو ٹوریاں بقایا سفر تائے آپ کروانے یا مستورات نے یہ منظر بیٹھا اصغر دے اردہ گرد حلقہ چا بدھے نے بیبیاں رومان لگ پہ ہیں امام دے کرنے دوتے آوازہ آیا ایک دفعہ شبیر کو بلا واپس آمنا پہ گئے سرکار فرمینے زینب بھین خیر تاہی یہ کیوں پیاروں دن علی دیاں دھیاں دے موہاں ویر جیڑے ویلے دا غربت دا استغاثہ دیتے نا پیدا پتر پنگوڑے چرام نہیں کریں دا سرکار نے آخری پتر کو چایا ہاں نہ لایا تے میں جناب رباب دے حوالے کر کر یادن ہاں رج رج کے اپنی قربانی کو دیکھ گئے بی بی پتر کو چاہتا میں دیکھ کر یاد یہ میرا سرتاج
کہ میرا ایک اسکر ہے میرے لاکھ اسکر ہونے نا تیرے پاک مشن کو قربان کر رہا ہوں کنیر کو اتنا اجازت دے میں اپنے پتر دی تیاری کرا کے تیرے حوالے کرنا اجازت ملی ہے جنہیں کربلا دے زوار بیٹھے ہوئے دوجے خیمے چ لگی ہے یہ علی دی نوح جھولی دے وچ بچے کو چا سمائے خشک والاں دے وچ انگلی دے نال میں کنگھی دیتی ہے بد کنگھی دیون دے بعد تاریخ آدھی ہے پتر کو سونیا پوشاکاں ڈو پوائے نے دے بعد سونا ہمامہ پوائے سونی تات الحنک ولائیے پاسے نال چھوٹی جی تلوار لٹکائیے انداز دے نال تیاری کراون دے بعد علی دی نوح کو کوئی ویلہ یاد آئے بی بی ول ول پتر دے منہ دو لے دیئے کہیں ویلے آسمان آلے پاسے اللہ داراں دستور زمانے دا جدنی کسے جوان دے مرن دا ویلا قریب آوے سجن اردا گرد کٹھے تھیندن کہیں کو آدھے میں کو پانی دیو میں کو ترہ لگیے کہیں کو آدھے میرے بھٹڑے پیو ماں دی پارا تونے کہیں کو آدھے میرے بیلی بھیراوے دی پارا تونے جوان اپنے حسرتہ مکا کے ٹور دائے لیکن میرے اللہ گواہ جڑا کسے مستور دا جھولی آلا بچہ پہ مردہ ہوئے وہ بولی تا بول نہیں سکدا تر تر کے ماں دے منہ دو لے دائے ماں دیے تیرے منظر دیکھن تو پہلے ماں مر ونجیا او میرا بولی نہ بولیندا بچڑا جیری مستور دا جوان پتر مر ونجے اون دا غم بھی اپنی جاتے بجا ہوندا ہے لیکن جندہ جھولی والا بچہ مر ونجے جڈانی کلی تھی باندھیے حسرت بھریا وین کریں دیئے آدھیے تو جوانی چڑھے آ تو میں کو ماں سڑے آ میں تے کو پتر سڑا اصغر دی ماں اصغر دو ڈیتی بیٹھیے تے بی بی رو رو کری بیٹھی آدھیے پیا صبح دا تارا آئیو چڑسی اصغر پہ مرغ بلے سن بولی معمول مطابق آئیو پتران کو پیا دے سن ماما لوری میری سین نے پتر کو چاہیا ہے وارث سے حوالے کیتا ہے ہاں میرا سرتاج کنیر دی کمائی حاضر رہی سرکار فرمیدن رباب بہن سونا امامہ پوایا ہی بہن سونی تات الحنک ولائی بھی تو ماں میں تیرے سونے جذبات آئین سونی تلوار لٹکائی بھی بزرگیں دا جملہ امام فرمیدن میں یہ کچھ پوچھنا چاہنا میرے اصغر کو دو چولے کیوں پوائے نہیں بی بی آدھے میرا سرتاج میں بطول دی نوآ میں جان دیا میرا پوتر تیر دا پانی پیسیا ایک چولے نال دفن کریں کربلا دی ریت گرامے میرے پوتر دا جسم نرامے دوجا چولا میں کو انڈے میں سرکار فرمیدن کیا کرے سے بی بی آدھی جے کہیں بچان دیتا چولا چوم چوم کری آکسا ماں گلے دی ودی بھی او میڈا بولی نہ بھولے دا بچڑا ہوئے اللہ تھوڑے پردے سلامت رکھے بارش سے حوالے کیتا ہے میرا امام پتر کو میدان دے وچ گھن آیا ہے اصغر بچڑا پانی مانگ اصغر نے پانی مانگیا یا امت جدی انیت شان میں ڈاڈا تساں میں کو پانی پلاؤ جے جلے سنگ دے لہائن کانڈ کر کھڑن رومن لگ پین ملون نے ڈٹھا ہے میری فوج دے وچ بغاوت پہ تھی دیئے جلدی دے نال ظالمہ دے یا حرملہ ایک تا کلام الحسین حرملہ حسین دی کلام کتا کر دے اللہ گواہ میں تاریخ پڑھی آئے حرملہ ملون ترائے تیر گھن آیا ہے ایک تیر جناب عباس دی مشکچ ماریا ہے بیا تیر جناب مظلوم کربلا دے سجے پاسے چ ماریا ہے اتری جا تیرے جے کو فلا فلا کمانے چ رکھیں دے لیکن یہ ملوم دا ہاتھ کامب ویندے جیوے جو عمر ابن سعد قریب بیٹھا نیڑے لگایا دے ظالماں وہ بڑا تیر اندازے
دسات کیوں کب ویندائی آدھے ظالمہ میں تے کو کیا دساواں جلے تیر مارن لگ دا سامنے لڑکنا دا حل ویندائی اللہ جانے مظلوم دی مائے اللہ جانے صغیر دی بھیڑے جیری آدھی ظالمہ اپنا تیری دیکھ میڈا صغیری دیکھ شریفہ تیر لگائے انہیں مولانا صاحب قبلہ دے کولو سن دے پہ آوے اللہ گوائے جلے تیر لگائے بابے دے سینے دوتے کئی ویلے ایویں چھوٹا چھوٹا بہی ہلاوے کئی ویلے چھوٹے چھوٹے پیر ہلاوے مظلوم کئی ویلے سجے پاسو جلیں دائے کئی ویلے کھبے پاسو جلیں دائے جور جلیا زہرا دلال کوئی ایڈے جگرے دا مالے کے 7 دفعہ اگا قدم بدیں دائے وقت پچھا آٹیں دائے ایک دفعہ کنا دے اندروں کرمار کریا دے رباب جل دیا پتر آگی آئی تاریخ آگے میری سین تو پہلے صغیرہ سین لگی آئی ہے ایویں دے دیئے بابے دی آباد اندر اصغر نے آرام کر چھوڑے جلدی نال آباد دامن ہٹایا ہے وقت ایو کو جا دیا ہائے بابا کیا کربلا دا پانی سرخ ہو گئے بابا میں تیرے سینے تے اپنے بھرا کو کی میں پہ دے دیا شریفہ و عزت داروں دفن کیتا ہے مظلوم پتر کو دفن کیتا ہے قبر دا نشان مٹا چھوڑیا ہے جڑے ویلے یارہ محرم دا دی تھی آئے ہر قاتل نے اپنے مقتول دا سر لو کے سینات بلند کیتا ہے نہیں ملیا حمل ملعون کو اصغر دا سر تاریخ آتی ہے 3 گھوڑے سوارن جیرے نیزے جا کے کربلا دی زمین تے مرے دے وطن یا ایک ظالم نے ایو جا ظلم دا نیزہ مارے آئے اصغر دا لاشائی میں بلند تھی آئے جی میں مالی دی سوئی تے پھول آدے ایدے بعد صغیر دا سرطان تو جدا کرن لگن جلے خنجر نال جدا پہ کرے دے آئین رباب سجاتے کول لگی ہے آج یہ میڈا لال میڈا پتر 3 دفعہ پیا مرید ہے کوئی بس لگ دائی تلا میں میڈا ماما میڈا بھیڑی اللہ توڑے پردے سلامت رکھنے اگر کسے مستور دی جھولی اچ بچہ ہوئے ذرا ایک لحظہ پرے کر چھوڑو متا جنت آلائے لیجین دے مقام تو رباب دا روح بے چین تھیوے تے جڑا آدھی رات ویلے بچے بڑھو دھ پلائے ایک دفعہ شام تو منہ کر کر یہ کھائے رباب تو ہی تا اپنے بچے بڑھو دھ پلے دیو سے میری سین زینب روایت کرے دیئے بی بی آدھی زندان شامے میں نماز تہجد واسطے اٹھیاں میں کیا ڈیٹھائے میری بھرجئی کئی ویلے سجو ہاتھ مرے دیئے کئی ویلے کھبیو ہاتھ مرے دیئے تے آدھی اصغرہ تیری تھانج دا ویلا بھی آگئے صلواتك عليه وعلى في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وتسكنه وزكاه وتمتعه فيها